بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات صاحب تاج والمراج سیدنا وشفیعنا ابی القاسم محمد صلوات وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن امہ امیر المومنین بلندر صلوات وعلى سيادة الجليلة المخدومة المقدسات طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونات سرا والمغزوبات جارا سيادة نساء العالمین کا بند کر کے صلوات بی بی آدھے کیوں کھڑ گیا ہے دروازے تے خیمے لنگھیا ویر شبیر جڑا زخم تھی آئی پیشانی وچ بند خون کری ہمشیر وہ جڑا زخم تھی آئی پیشانی وچ بند خون کری ہمشیر کہ جڑے ٹوٹ گئے نازک بدن دے وچ تے چھکوا گن بھین تو تیرے لاون دے کل ہو سیا بھیڑ اسیر بھیڑ صدا بھرا خیمے آیا اللہ گواہ میرا پاک امام ایک بی بی دا سلام کیتا وعد ہے کہ بی بی دے ہاتھ جنبا علیہ دے ہاتھ داد میری سغرہ میری سکینہ دی پارا توی وعد میرا پاک امام اٹھا گیا جتا دردان دا مضمون بچڑا ستویا ہے وان کے پتر دے پاسے نال بیٹھا ہے تے منہ چم گیا دا بیٹھا ہے بنیاد میری زندگانی دا تے تسکین حسین دہاں دی تے کو ول ول پارداں ہائیو دیندہ ہاں